گئے گواچے مسافراں دا نشان لبھیے، جو اکھ توں اوہلے نیں منزلاں دا نشان لبھیے۔ پسند کیتا سی دل نے پہلاں اکلے رہنا، ہن آکھدا اے وچھڑ گیاں دا نشان لبھیے۔ ایہہ آپ آکھن گے ساڈے مگروں زمانے آلے، جدید غزلاں دے آگواں دا نشان لبھیے۔ دیس پردیس ٹی وی 21 جرمنی اتے جی آیاں نوں، سلام، نمستے تے ست شری اکال۔ سجنو، پنجابی شاعری وچ غزل نری اک صنف ہی نہیں، سگوں ایہدا اک اپنا وسیب، کلچر تے اک وکھرا تے نویکلا رنگ ہے۔ ایہدی پھلواڑی وچ حسن، عشق، تصوف، شراب تے زمانے دے ون سونے استعاریاں دے پھل بہار توں خوشبو لے کے لوکاں دے دلاں تے ذہناں نوں مہکاندے آ رہے نیں۔ ایہہ استعارے اک طرح اسلوبِ فکر، حیاتی دے بارے سوچاں تے فکراں دی نشاندہی کردے نیں۔ اج ساڈے نال جدید غزلاں دے آگو، تصوف دی ڈونگھی سوچ رکھن آلے، جیہڑے کہ کسے تعارف دا محتاج نہیں ہے، جناب پروفیسر نجم الحسنین حیدر صاحب، دیس پردیس ٹی وی 21، بزمِ عابد تمیمی یورپ دے نال جڑے ہوئے نیں۔ اوہناں دا بہت شکریہ ادا کردا اور دھنیواد کہ اج اوہناں نے ساڈے واسطے ویلا کڈھیا۔ محبتاں ونڈن والے، اچ پدھری سوچ دے سائیں تے سوہنی سرخیل شخصیت دے مالک نیں۔ امید کردا ساڈے نال جڑی ساری سنگت نوں اوہناں دا کلام بہت پسند آوے گا۔ اپنیاں دو بولیاں کہ دل فیصلہ ماڑا کیتا تے متھیا قصور اکھ دا، جدوں یاد سجن مینوں آیا تے سوچاں وی سوادے پے گئیاں۔ سوچاں دا پورا سواد مانن چلدے آں ساڈے اج دے اچیچے پروہنے تے پردھان جناب نجم الحسنین حیدر ہوراں ول۔ دیس پردیس ٹی وی جرمنی تے جناب چوہدری کاشف تنویر کاشف صاحب دی محبت چ ساڈے کولوں تھوڑی جیہی شاعری سن لوو تے بڑی مہربانی جناب دی۔ غزل جی پہلاں۔ حرفاں توں اگے شراباں دے موسم، حرفاں توں اگے شراباں دے موسم، اندر قلندر تے خواباں دے موسم، برفاں دے اتھرو تے چرخے دی توں توں، برفاں دے اتھرو تے چرخے دی توں توں، بڑے خوبصورت عذاباں دے موسم، ہنجواں دے شیشے، تریڑاں تے بھانبڑ، ہنجواں دے شیشے، تریڑاں تے بھانبڑ، فقیراں نوں سارے گلاباں دے موسم، اندر قلندر تے خواباں دے موسم۔ کنکاں دے خالی بھڑولے چوں پھٹدے، کنکاں دے خالی بھڑولے چوں پھٹدے، دنیا دے سب انقلاباں دے موسم، اندر قلندر تے خواباں دے موسم۔ تاریخ دی دھوڑ ہیٹھاں نہیں لکدے، تاریخ دی دھوڑ ہیٹھاں نہیں لکدے، لہو نال بھریاں چناباں دے موسم۔ مٹی دی جھجھراں چ ازلاں دا پانی، مٹی دی جھجھراں چ ازلاں دا پانی، مرمر دے ویہڑے سراباں دے موسم۔ رسماں رواجاں تے سنگلاں توں باغی، رسماں رواجاں تے سنگلاں توں باغی، نیناں تے کالے نقاباں دے موسم، اندر قلندر تے خواباں دے موسم۔ بلھے دی اکھی دے نکتے چ حیدر، بلھے دی اکھی دے نکتے چ حیدر، تیرا آنا جانا ثواباں دے موسم۔ اک دوسری غزل جناب۔ میں اک رتی کوں چنگاں دی طلب دا جد گناہ کیتا۔ میں اک رتی کوں چنگاں دی طلب دا جد گناہ کیتا، مینوں الغوزیاں ڈنگیا، مینوں فیر بھیرویں پیتا۔ میں تیرے عشق دی اڈی دے ہیٹھاں اکھ رکھ کے تے، میں تیرے عشق دی اڈی دے ہیٹھاں اکھ رکھ کے تے، ایہہ سینہ چیر دتا سی، اجے تائیوں وی نہیں سیتا۔ ہرے مینوں وی پتھراں دی کسے بارش دی خواہش اے۔ ہرے مینوں وی پتھراں دی کسے بارش دی خواہش اے، تائیوں دل حفظ کر لتی بلھے دے عشق دی گیتا۔ میں نڑیاں لے نرڑ چھڈیاں، میں چھیکو چھیک وی ہویاں۔ میں نڑیاں لے نرڑ چھڈیاں، میں چھیکو چھیک وی ہویاں۔ ہرے کد ساہ پلاویں گا او میرے بھولیا میتا۔ مینوں راون دے متھے وی کوئی تہمت نہیں لبھدی۔ مینوں راون دے متھے وی کوئی تہمت نہیں لبھدی، پر ایہہ دل کوکدا حیدر، میری سیتا، میری سیتا۔ تے آخر دے اک دو بولیاں۔ سانوں ملنا پنجاب سی پورا، جے سوہنی دا نہ گھڑا ٹٹدا۔ سانوں بھریا نہ پنج دریاواں، نی ہیرے تیری گت لڑ گئی۔ شکریہ۔ حرفاں توں اگے شراباں دے موسم، اندر قلندر تے خواباں دے موسم، ہنجواں دے شیشے تریڑاں تے بھانبڑ، فقیراں نوں سارے گلاباں دے موسم۔ سجنو تے مترو، مینوں پورا یقین ہے کہ تسیں سر نجم الحسنین حیدر ہوراں دی پنجابی شاعری دا پورا سواد مانیا ہووے گا۔ تے ملدے آں اگلی ویڈیو وچ اک نویں آگو دا نشان لبھدے ہویاں۔ اپنا تے اپنے ساریاں دا خیال رکھنا۔ رب راکھا۔